غرامی قدر احباب، قرآن مجید فرقان حمید کی جو آیہ مقدسہ خطبے کے اندر میں نے پڑھنے کا شرف حاصل کیا ہے، اس آیہ مقدسہ کے اندر رب کریم نے جو بات ارشاد فرمائی، پروردگار عالم نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، ایمان والوں کو حکم ہوا کہ اے ایمان والو صبر اور نماز سے مدد چاہو۔ آج کل ساڈا جڑا حال ہے، نہ تے ساڈے کول صبر ہے اور نہ ہی اللہ دا اساں شکر ادا کردے ہیں۔ حضور نبی کریم تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے فرامین بے شمار نے کہ جڑا انسان صبر بھی کردا ہے تے نال صبر کرن دے اللہ دا شکر ادا کرتا ہے، اللہ رب العزت انہوں بہت زیادہ عطا فرماندا ہے۔ ساڈا اج حال اے وے کہ اساں نہ تے اللہ دا شکر ادا کردے ہیں تے نہ صبر کردے ہیں، کوئی مشکل آ جاوے تے بے صبری دا مظاہرہ کردے ہیں۔ ہر طرف اس طرح دا معاملہ ہے، کسی دے گھر کوئی مشکل آ جائے، کسی دے گھر میت ہو جائے یا اور کوئی وجہ آ جائے، کاروبار دے اندر نقصان آ جائے تے اس طرح دے جملے ساڑی زبان تو نکل دینے، العیاذ باللہ کی کفر نباشت۔ کئی مرتبہ سنے گئے کہ آکھیا جناب کہ اللہ نو ساڑا گھر ہی لبا سی، معاذ اللہ العیاذ باللہ میں ہی لبے ہیں کہ میرے کاروبار دے اندر نقصان ہوئے۔ اتنے سخت جملے کفر نباشت معاذ اللہ العیاذ باللہ رب دی بارکہ دے اندر بول دیتے جاندے نے۔ نہ تے صبر ساڑے اندر ہے، نہ اللہ رب العزت دا شکر اساں کر دے ہیں۔ اللہ جڑیاں نعمتاں دیتی جا رہے ہیں، اساں نعمتاں لئی جا رہے ہیں تے شکر نہیں ہے، اور اگر کسی نعمت دے اندر کمی آ جائے، کوئی نقصان ہو جائے تے نہ صبر ہے، معاذ اللہ ہمیشہ اساں اللہ رب العزت دی بارکہ دے اندر شکوے کر دے ہیں، گزار دیتے، ہمیشہ چھوٹے جو نقصان دیتے رب دی بارکہ دے اندر شکوہ کر دیتا۔ حالانکہ نہ تے اساں رب دی بارگاہ دے اندر نماز پڑھ دیں، نہ اساں دیگر نیک اعمال کر دیں، نہ رب دا حکم مننے، لیکن پھر بھی اگر کوئی نقصان ہو جائے تے اساں رب دی بارگاہ دے اندر شکوے شروع کر دینے۔ شکوے کرنا رب دی بارگاہ دے اندر ایمان والیاں دا طریقہ نہیں۔ ایمان والیاں دا طریقہ ہے کہ اللہ رب العزت دی بارگاہ دے اندر ہمیشہ صبر تے شکر دے نال انسان ہمیشہ صبر بھی کرے تے شکر بھی کرے۔ پروردگار عالم نے ارشاد فرمایا کہ فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ، فرمایا کہ میرا ذکر بھی کرو، اللہ تہاڈا چرچا کرے گا، اور رب کریم نے نال ارشاد فرمایا وَاشْكُرُوا لِي، میرا شکر بھی ادا کرو۔ اساں اللہ دا شکر ادا کر دے رہی ہیں، جتنا اساں اللہ دا شکر ادا کریں گے گھٹے، جتنا شکر ادا کریں گے گھٹے۔ رب کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر صبر، جڑا صبر کرنے والا ہے اور جڑا شکر کرنے والا شاکر ہے، اللہ رب العزت نے انہاں دے بارے بے شمار آیات مقدسہ موجود ہے۔ رب کریم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اصبروا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر، فرمایا کہ نماز تے روزے کولوں مدد چاہو۔ اگر انسان نو کوئی مشکل آ جائیے پہلے صبر کرے، بعد چو رب دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو جائے، شکر کرے رب دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو جائے۔ انسان جدوں صبر دے نال تے نماز دے نال رب دی بارگاہ دے اندر رجوع کرے گا، امید نہیں یقین ہے، خدا دی عزت دی قسم ہے، پروردگار عالم ہر مصیبتوں میں نجات عطا فرمائے گا، اللہ رب العزت توڑیاں مشکلہ میں آسان فرمائے گا۔ ایک ہے صبر، صبر کرنے والے نو رب کی عطا فرماندہ ہے۔ ایک انعام ہے رب کریم نے جڑا صبر کرنے والے نو عطا فرمانا ہے۔ کیڑا انعام ہے؟ قرآن مجید فرقان حمید دے اندر اس کا ذکر موجود ہے کہ جڑا صبر ہوئے گا، صبر کرنے والا ہوئے گا، اللہ انہوں انعام عطا فرماندہ ہے۔ غرامی قدر احباب ہم توجہ فرمانے، بیان شروع ہو گیا، توجہ فرماؤ۔ میرے کریم لجپال آقا مدینے والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے چڑی احادیثاں اور پروردگار عالم نے جڑے الفاظ قرآن مجید فرقان حمید دے بیان فرمائے کہ صبر نو کی ملدا ہے،
دنیا چ کچھ ملے یا نہ ملے، لیکن آؤ میں قرآن دی آیت پڑھ کے تانوں دساں رب قیامت نو صابر نو کی دے گا۔ رب کریم نے ارشاد فرمایا ان اللہ مع الصابرین، کل قیامت والے دن اللہ انہاں صابراں دا اجر ہوے گا۔ یعنی کہ خود مالک، خود کائنات دا رب کریم نے فرمایا کہ میں صابرہ دے نال ہوواں گا، میں صبر کرن والیاں دے نال ہاں، میں صابرہ دے نال ہاں۔ پتہ چلیا کہ جڑا صبر کردا ہے اللہ خود ان دی جزا ہے، جڑا صابر ہوئے گا کل قیامت والے دن مالک انہوں خود اپنا آپ عطا فرمائے گا۔ الغرض جندہ مالک ہو جائے نا کائنات بھی ہوندی ہو جاندی ہے۔ اے رب کریم نے توجہ فرماؤ، بزرگوں کی ہے وہ ایک جگہ تھی، تسی بیٹھو، بیٹھ جاؤ۔ میرے محبوب نبی کریم تاجدار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمایا، رب کریم دا فرمان ان اللہ مع الصابرین، کہ بے شک اللہ صابراں دے، بولو بولو اللہ صابراں دے، اچھا بولو اللہ صابراں دے۔ حضرات گرامی قدر پروردگار عالم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ پروردگار عالم نے ارشاد فرمایا اللہ صبر کرن والے دے نال کل قیامت والے دن جڑا صابرانو اجر عطا اللہ نے فرمانے۔ غرامی قدر احباب اللہ نے فرمایا کہ او اجر اللہ رب العزت دی ذات۔ حضرات گرامی قدر پروردگار عالم دا فرمان، میرے کریم لجپال آقا مدینے والے مصطفیٰ لجپال نبی آخری نبی تاجدار ختم نبوت دا فرمان فرمایا لوگوں توجہ فرماؤ، صبر کرو اللہ دی بارگاہ دے اندر، صبر تے شکر دے نال کم کرو۔ فرمایا اللہ رب العزت دی طرفوں اگر کوئی مشکل آ گئی ہے، اگر کوئی مصیبت آ گئی ہے، فرمایا صبر دے نال کم لو، اللہ تہاڈی مشکل نو بھی آسان فرما دے گا، اللہ تہاڈی مشکل نو بھی آسان فرمائے گا۔ تے تہاڈے شکر کرن دی وجہ تو پروردگار عالم تہاڈیاں برکتاں بھی تانوں عطا فرمائے گا۔ حضرات گرامی قدر اے پروردگار عالم دا فرمان، رب کریم نے فرمایا صبر دے نال کم لے لینا۔ غرامی قدر احباب اللہ رب العزت دی بارگاہ دے اندر جڑا صبر کردا ہے اللہ انہوں کی انعام عطا فرماندا ہے۔ حضرت ایوب علیہ السلام میرے نبی علیہ السلام دے فرامین توجہ فرمانا، جناب ایوب علیہ السلام اللہ رب العزت دے پیارے پیغمبر، اللہ رب العزت دے پیارے نبی حضرت ایوب علیہ السلام نو رب کریم نے بڑیاں عظمتاں عطا فرمائیاں، بڑیاں دولتاں عطا فرمائیاں، اولاد دی بھی فرمانی بتھیری ہے۔ رب کریم نے ہر طرح دی فرمانی، ہر طرح دی دولت حضرت ایوب علیہ السلام نو عطا فرمائی۔ او میرے نبی دے غلاموں، خدا دی عزت دی قسم لوگوں، آج کسے کو مال آ جائے وہ اللہ دی بارگاہ دے اندر سجدہ کرنا چھوڑ دیندا ہے۔ آج کسے کو دولت آ جائے اللہ دی بارگاہ دے اندر سجدہ کرنا چھوڑ دیندا ہے۔ حضرت ایوب علیہ السلام دے کول اللہ رب العزت نے اتنی دولت عطا فرمائی، اتنی دولت عطا فرمائی، بے شمار حضرت ایوب علیہ السلام کو بکریاں تے چرواہے، بے شمار حضرت ایوب علیہ السلام کو بھیڑ تے بکریاں موجود نے۔ جتنیاں بکریاں نے انہیں اللہ رب العزت نے بکریاں چراون واسطے غلام بھی عطا فرمائے۔ اللہ رب العزت نے گائے تے بھیڑ بھی حضرت جناب ایوب علیہ السلام نو عطا فرمائے۔ اللہ رب العزت نے غلام بھی عطا فرمائے، لونڈیاں بھی عطا فرمائیاں، بے شمار جائیداد حضرت ایوب علیہ السلام دی۔ ادھر اللہ رب العزت نے ہر طرح دا مال حضرت جناب ایوب علیہ السلام نو دیتا ہے۔ ادھر اللہ رب العزت دی بارگاہ دے اندر صبح سے شام حضرت ایوب علیہ السلام اللہ پہ کر دینے، صبح سے شام اللہ دا شکر ادا کر دینے، اللہ دی وحدانیت دا اعلان پہ کر دینے، ہر لمحہ تے ہر لحظہ ان دی بارگاہ دے اندر عبادت دے اندر گزار دینے۔ کتے یتیم ملدا ہے اس یتیم دے سر تے پیار
والا ہاتھ رکھ دیندے نے حضرات گرامی قدر کسے جگہ تے اگر کوئی بیوہ مل دیئے انہیں گھر ساز و سامان پہنچا دیندے نے ہر طرح دا شکر اللہ رب العزت دی بارگاہ دے اندر ہر طرح دی عبادت اللہ رب العزت دی بارگاہ دے اندر ہر طرح دا خاطر عزت دی قسم لوگو ہر طرح دا عبادت ہر طرح دا شکر اللہ رب العزت دی بارگاہ دے اندر پہ کر دینے جدو اللہ رب العزت نے ویکھے اللہ دا پیارا نبی حضرت جناب ایوب علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر سجدے پہ کر دائے اللہ نے مال بھی دیتا ہے تو پھر بھی سجدے پہ کر دائے اللہ نے اولاد بھی فراہمی نہیں کی ہے تو پھر بھی سجدے پہ کر دائے پروردگار عالم نے جدو حضرت ایوب علیہ السلام دے سجدے تے شکر ویکھے آپ دی دولت ویکھے کہ پروردگار عالم نے فرشتیاں دے بارگاہ دے اندر فرشتیاں دے درمیان حضرت ایوب تے فخر فرمایا فرشتیوں دیکھو نا میرا بندہ میرا شکر ادا کر دے دیکھو نا میرا بندہ میرے سامنے پہ سجدے کر دے دیکھو میں مال دیتا میرے مال دے اندر بھی شکر پہ کر دے اولاد دیتی اولاد دے اندر بھی شکر ادا کر دے ہر طرح دی نعمتاں دتیاں نے پھر بھی میرا شکر ادا پہ کر دے حضرات گرامی قدر جدو شیطان نے ویکھے شیطان اللہ دی بارگاہ دے اندر عرض کرن لگا سونیا حضرت ایوب شکر کیوں نہ کرے ہر طرح دی دولت انہوں عطا فرمائی تائیں شکر ادا کر دے ہر طرح دی نعمت عطا فرمائی تائیں شکر ادا کر دے اولاد تو عطا فرمائی تائیں شکر ادا کر دے دولت تو عطا فرمائی تائیں تیرا شکر ادا کر دے ہووے نا تو اولاد بھی لے لے ہووے نا اندے کولو مال بھی لے لے ہووے نا اندے کولو ساری جائیداد بھی لے لے ہووے نا اندے کولو ہر چیز لے لے تامنا کہ اگر تیرا شکر ادا کرے حضرت جناب والی میرے محبوب علیہ السلام دے غلاموں جدو حضرت ایوب علیہ السلام شکر ادا پہ کر دینے شیطان نے رب دی بارگاہ دے اندر چیلنج کر دیتا ہے کہ اے میرے خدا اگر تو اندے کولو مال لے لے گا پھر تیرا شکر ادا نہیں ہوئے گا اگر اندے کولو اولاد لے لے گا پھر تیرا شکر ادا نہیں ہوئے گا الغرض میرے نبی دے غلاموں حضرت جناب ایوب علیہ السلام رب کریم نے حکم عطا فرمایا اے شیطان جا میرے نبی نو ازما لے جس طرح چاہنا ہے میرے محبوب نو میرے یار نو ازما لے میرا یار دولت لے کے بھی خوش ہے میرا یار اولاد لے کے بھی راضی ہے اگر سارا کچھ لے لواں گا میرا یار پھر بھی میرے تے راضی ہے